مغمومت محرومت انا کے میرا سے ابھی ہو جد خالی واللہ بطول اللتی قالت سبد علیہ مسائب رو پیو فطرت چے چھک ونجنا میں عربی دے لفظ آکھن قیام وائد خطیب دے جملے نہیں زہرا دنو ہے جیڑی بابے دے ٹر ونجن دے بعد بابے دی قبر تے آکے بیٹھی آدھی بابا دی رول گئی ہے اجرکم اللہ سفید ریش چہرے میرے سامنے تشریف فرمائے دھیاں دے پیو مجلس وچ بیٹھے ہو دھیاں تے کوئی مصیبت آوے دھیاں مصیبتاں پیوانو نہیں دسیں دیا دھیاں اپنے تے آوان آلے دکھ ماوانو دسیں دیا اللہ جانے مسلمانا نبی میں نوکر عزادار نبی دے بعد سیدہ نال کیوں جیا سلوکی درباری چو خالی ولی گھر نہیں گئی بابے دی قبر تے آکے بیٹھی آدھی بابا میں رول گئی اجروں کو من اللہ ہے کر کے رونا لے میں تو سمجھے جو تھکا بیٹھو سے آکے بابے نو حال بیٹھی دیں دیئے بابا تیرے ممبر دے سامنے کھڑی رہیاں او بیٹھے رہے اجروں کو من اللہ ہے کر کے رونا لے دسیں دی بیٹھی ہے بابا چھڑی کھڑی نہ رہی ہے انی سائلتوں نہ بابا میں آگ منگ دی رہی ہے او جھٹ لیں دے رہے آدھیے بابا حق نہ دے میں نہ کوئی ارمان نہیں آدھے آئے نہ بطول مسئلے تو بول گئی اجروں کو مل اللہ ہے کر کے رونا لے آخری ویلے پیغمبر دا بی بی بابے دا سر جھولی پائے ہوئے دروازے تے دکل باب ہوئے آلے نبی میں نو اجازت دے ہو میں پیغمبر نو ملنا ہے او شرف آدھی میں جائے لہجے جا دی آمان اللہ والوان میرے بابے دے ملن دا وقت نہیں ہے دوئی دفعہ ملک الموت آواز دیتی ہے سین جواب دیتا ہے او ایسی لاغے آلے او تری دفعہ لہجہ بلندو ہے بطول بولی نہیں ہے گرام آسو زہرا دے نبی دے چہرے تے ڈٹھین نبیان دے سلطان اپنی مرض بھول گئی ہے اکھی والی نادن بچڑا زہرا میرے جیندے آگئے روا جی حوصلے نال دھیاں دے پردے ہونی پیغمبرہ دن زہرا تیت میرے بعد بہو رونا ہے آدھی بابا کوئی دروازے تے کھڑا ہوئے جڑا تری وارین دی آواز دے کیا دے منو اندھیرا من دے ہو پیغمبر دن بھائی آئلی ملک الموت انہوں گھر لے آؤ او شریفوں ملک الموت گھر آئے نبیان دے سلطان پچھے دسا چوکھی ڈھیل لگی ہے سن سو ملک الموت دا جواب آدھے تو نبی ہے من رب اکبر دی قسم آدھے میرے کھلوون دی پرواہ نہ کر اپنی دینوں میری گواہی چدے او بھاویں نبیان دے گھر آئے تے بطول بی بیان دے گھر آئے نہ میں کہیں درواجی حوصلے نال بھینان دے پردے ہونی میں کہیں دروازے تے نہیں رکیا پیغمبر ملک الموت دی گل سنیے آدن سچا دے وط راج رنین اللہ دے نبی زہرا سامنے والی آدھی بابا جے نہیں روکنا میں معافی منگا اللہ دا نبی دے زہرا کہیں آنکھیں میں تیرے روکڑنوں پہ روندہ آدھی بابا وط روندہ کیوں ہے اللہ دا نبی دے زہرا میں نو کوئی زمانہ یاد آئے آج جیڑے دروازے تے فرشتے اجازتہ پہ منگ دیلا میرے ٹور ونجن دے بعدیو دروازہ ہونا لکھنیوں سے
الا لعنت اللہ علی القوم الظالمین اما بعد